امریکی فوج دا مسلسل 10ویں رات ایران تے حملے۔ ایرانی فوجی کمانڈ مراکز، میزائل تے ڈرون لانچنگ مقامات نوں نشانہ بنایا۔ اصفہان، چابہار، کارنارک سیر، قشم، شیراز، بندر عباس وچ دھماکے۔ آبنائے ہرمز وچ اک ٹینکر تے حملے دی اطلاع۔ ایرانی پاسداران انقلاب دا کویت تے عارفجان اڈے اتے حملے دا دعویٰ۔ امریکہ تے ایران وچ 10 روزہ جنگ بندی دی نویں تجویز۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسم البقائی دی ثالثاں دی تجاویز موصول ہون دی تصدیق۔ ایرانی اعلیٰ عہدیدار نے برطانوی خبررساں ادارے نال گل بات وچ آکھیا، ثالثاں نے کشیدگی وچ کمی لئی امریکہ تے ایران وچ 10 روزہ جنگ بندی دی تجویز دتی ہے۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو نے ایران نال سفارتی حل لئی ٹرمپ انتظامیہ دی آمادگی دا اشارہ دے دتا۔ ایران نے کسے امریکی فوجی نوں قتل کیتا تاں اوہنوں کئی گنا ودھ قیمت چکانا پئے گی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی فیر دھمکی، آکھیا وزیر دفاع، چیئرمین جوائنٹ چیف تے تمام فوجی قیادت نوں ہدایات دے دتیاں گئیاں۔ ہور آکھیا نتن یاہو ایران دے خلاف جنگ لڑ رہے نیں، ایہناں دی گرفتاری دا سوال ہی پیدا نہیں ہوندا۔ ڈیزل 5 روپے 71 پیسے مہنگا، پٹرول صرف 35 پیسے فی لیٹر سستا۔ اک روز لئی نویں قیمتاں دا نوٹیفکیشن جاری۔ فی لیٹر ڈیزل 360 روپے 6 پیسے ہو گیا۔ پٹرول دی نویں قیمت 315 روپے 80 پیسے فی لیٹر مقرر۔ تے اسلام آباد تے راولپنڈی سمیت مختلف علاقیاں وچ بدل وس پئے۔ لاہور تے مختلف علاقیاں وچ تیز بارش، موسم خوشگوار ہو گیا۔ گجرات، شیخوپورہ، شکرگڑھ تے گردونواح وچ وی بدل جم کے وسے۔ خیبر پختونخوا وچ طوفانی بارشاں نال تباہی۔ سیلابی ریلے تے آسمانی بجلی ڈگن نال 12 افراد جاں بحق، 14 زخمی۔ پشاور وچ بارش نال نشیبی علاقے زیر آب، نالے اُبھل پئے۔